ہم شدن پیش خدائے بے جہاد بندرا ذوق ندارت ای سلات کہنے لگا دیکھو اسی سامنے 360 رکھے اتے رکھے کعبے دی دروازے تلال رکھے کہندا اسی اتنے خداواں دے سامنے رکھ کے سجدہ کردے سی کہندا چستا اے ویسی اے محمد عربی کیڑے خدا دی طرف جھکا دیتا جڑا نظر بھی نہیں آندا تے کہندا سجدے کرو او کہنے لگا تے چاسی نہیں آندی بندے نوں ہاں جی کہندا بندہ را ذوق ندارت ای صلات کہنے لگا بندے نوں اے نماز پڑھنا دی تے چاسی نہیں آندی جد تک 360 سامنے نہ رکھے ہون مذہبی اوقاتے ملک و نسب کہنے لگا انہاں ایہو جہا دین لے کے آئے جنہاں نے جناب کی کیتا جی نسب نو بھی تے ملک دی تمام وطنیت دے بت بھی توڑ کے رکھ دیتا کیوں جی انہاں دا جڑا مذہب ہے نا وہ ملک و نسب نو کٹ کے رکھ دیندا اور از قریش و منکرات فضل عرب کہنے لگا خود قریشیاں لیکن ساڑیاں تھنداریاں نہیں مندے محمد عربی در نگاہ او یکے بالا و پست ویکھو انہاں چھوٹے نے وڈیاں نو سارے نو ایک جگہ بٹھا دیتا با غلام خیش بر یکشاں خان نشست اے ویکھو بلال نہ بیٹھ ایک دسترخوان تے روٹی کھا لیں اے کیڑی بات ہے کیوں جی احمراں با اسوداں میختن ویکھو جی یہ کتنا ظلم کیتا وہ ابو جہل دی روح کہنے لگی انہاں کہا کتنا انہاں نے ظلم کیتا انہاں کہا کہ جناب انہاں کالے تے چٹے ایک صف وچ بٹھا دیتا احمراں با اسوداں میختن انہاں ایک صف وچ بلال بھی بٹھا دیتا تے دیہیا کلوی بھی بٹھا دیتا اسے صف وچ جناب سلمان فارسی بھی بٹھا دیتے صدیق اکبر بھی بٹھا دیتے یہ حد کر چھڈی ہے نا جناب کیوں جی ہاں یہ صحابہ رومی بھی بٹھا دیتے تھے حضرت عمر تے مولا کائنات بھی بٹھا دیتے اے کی اسوداں با احمراں میختن اے چٹے کالے نہ سارے ملا دیتے آبروئے دودھ مانے ریختن انہاں تو اپنے خاندانی وجاہت بھی ختم کر کے رکھ دیتی کیوں جی ای مساوات ای مواخات آجمی است خوب میدانت کے سلمان مزدگی است کہنے لگا اے کیڑی مواخات تے مساوات ہے کہ سلمان فارسی اے حضور نے کہنے جے گلاں کیتیاں کہ اینج کر دیو میں نے خوب پتہ ہے کہ سلمان فارسی تے آ کے کیڑے گل کھلائے ہاں جی کہ سلمان فارسی نو اسی رشتہ دار ہو کے تے سانو انہاں بدر وچ لمیا پا دیتا تے سلمان فارسی نو کہندے سلمان فارسی میرے آل بیت شامل ہے